مالک کائنات نے اپنے قرآن اندر اعلان فرمایا ہے. اللہ فرماتے نے اعلموا انما الحیات الدنیا لعب ولہو وزینۃ وتفاخر بینکم وتکاثر فی الاموال والاولاد. اللہ پاک دا قرآن بڑے پیارے انداز میں اعلان فرما رہا ہے. کائنات دے لوگو، دنیا دے اندر زندگی بسر کرنے والو، میں دسنا چاہنا رب العالمین نے یہ بات واضح کر دیتی. جان لو انسان دنیا دے اندر رہ کے کی کچھ کر دے. دنیا کردہ پھر دے. حضرت سہل بن سعد رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی، میرے محبوب کائنات آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دینے اللہ دے سامنے دنیا دی حقیقت کیے. اسی دنیا کر دے پھرنے دنیا دی حقیقت کیے. اللہ پاک فرما دینے میرے سامنے دنیا مچھر دی طرح دی حیثیت ہے. حضرات محترم حضرت سہل بن سعد رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے جامع ترمذی دے اندر روایت موجود ہے. فرمایا لو کانت الدنیا تعدل عند اللہ جناح بعوضۃ ما سقى کافرا منها شربۃ ماء. حضرت سہل بن سعد رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے اللہ دے ہاں دنیا دی حقیقت ایک مچھر دے پر دے برابر بھی کوئی نہیں. مچھر دے پر دے برابر بھی کوئی نہیں. اگر مچھر دے پر دے برابر بھی حقیقت اللہ دے سامنے دنیا کوئی نہیں. اگر دنیا حقیقت ہوندی تے اللہ پاک کافرانو پانی دا کوٹ بھی عطا نہ کردا. اللہ ذوالجلال دے سامنے دنیا مچھر دے پر دے برابر بھی حیثیت نہیں رکھ دی, کوئی فوقیت نہیں رکھ دی. میرے ویراسی دنیا دی خاطر بھجے پھرنے آئے. دنیا ساڈی دشمن ہے. دال تو مراد دنیا ہے. دشمن چار لفظ تے مشتمل ہے, چار لفظاں تے مشتمل ہے. اللہ پاک نے دنیا بنائی ہے لیکن دنیا دے اندر دنیا کردہ ٹر جائے گا تے دنیا بھی ذلیل ہو جائے گا. قیامت والے دن بھی ذلیل و خوار ہو جائے گا. ایتھے بس نہیں, میرے محبوب کائنات آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن اپنے صحابہ اکرام دے نال جا رہے نے. جاندیاں ایک ایسے رستے دے کولوں گزر ہویا ہے, ایسی جگہ تو گزر ہویا ہے. امام کائنات گندگی دے ٹیر دے کول پہنچ گئے تے پوری کائنات دے سردار آمینہ دلال علیہ السلام صحابہ نو مخاطب ہو کے کہنے لگے اے میرے صحابہ اے تانو گندگی دا ٹیر نظر آ رہے کہ نہیں آ رہا؟ جی اللہ دے رسول نظر آ رہا ہے. آقا فرماتے نے کپڑے پھٹے پرانے نظر آ رہے کہ نہیں آ رہے؟ جی اللہ دے رسول آ رہے نے. اے ہڈیاں دے ٹانچے نظر آ رہے نے کہ نہیں آ رہے؟ جی اللہ دے رسول آ رہے نے. محبوب کائنات آمینہ دلال فرماتے نے اے کھوپڑیاں پیاں نظر آ رہی نے کہ نہیں آ رہی؟ جی اللہ دے رسول آ رہی نے. محبوب کائنات نے ایک بکری دا بچہ مردار ویکھیا ہے, چھوٹے جے قد آئے, او دے چھوٹے چھوٹے کان نے. میرے محبوب کائنات مثالہ دے رہے دس رہے نے. آقا فرماتے نے اے میرے یارو اے جڑے کپڑے پھٹے پرانے سٹے بینے کدے کپڑے زیبے تن سن, اے بندہ پا کے ٹردا سی تے اکڑ کے ٹردا سی, تکبر دے نال ٹردا سی.
اے جناب کہندا سی میرے تو بڑا ہے ہی کوئی نہیں, میرے اندر بڑا تکبر ہے, جڑا سوٹ میں پایا میرے نال دا کسے نے سوٹ پایا ہی کوئی نہیں, اکڑ اکڑ کے چلن والا, تکبر کرنے آقا فرماتے نے اے ویکھو اے چیتڑے بن کے پھٹ کے تھے گندگی دے ٹھیر تے بنیا پیا, گندگی بنیا پیا ہے. اور فرمایا جڑے تسی اے ویکھ رہے ہو ہڈیاں دا ڈھانچہ تے کھوپڑی نظر آ رہی ہے, اے دے اندر پہلے بڑا دماغ سی, بڑا کم کردا سی, آندا سی میرے تو ود کے کوئی سوچ سمجھ والا ہے ہی کوئی نہیں, میرے تو ود کے کوئی فکر غور کرن والا ہے ہی کوئی نہیں. اے ہڈیاں دا ڈھانچہ بن گیا ہے, اے خول خالی ہو گیا تے کیڑیاں نے کھا لیا ہے, دماغ ختم ہو گیا ہے. حضرات محترم تے بس نہیں, آقا فرماتے نے بکری دا بچہ مردار ہے, مریا پیا ہے, اے میرے صحابہ کیا ان کو خریدنا پسند کرے گا کہ نہیں کرے گا؟ امام کائنات نو صحابہ اکرام کہن لگے اے سونیا محبوبہ ایک کیویں ہو سکتا ہے, ایک مردار ایک چھوٹا جا بکری دا بچہ, کان بھی چھوٹے چھوٹے, قد بھی چھوٹا جیا, پھر ہے بھی مریا ہے, اے مول کون لے سکتا ہے, اے کون خرید سکتا ہے؟ میرے آقا فرماتے نے اے میرے یارو, اے میرے حبدارو, جی میں تواڈے سامنے اے مردار بچہ بکری دا کوئی حیثیت نہیں رکھدا, اے تے کہندے ہو قد بھی چھوٹے, اے دا کہندے ہو قد بھی چھوٹا, حیثیت کوئی نہیں, خریدن واسطے تیار کوئی نہیں. آقا فرماتے نے اے میرے یارو دنیا بھی انجے جی میں تواڈے سامنے مردار دی حیثیت ہے. پوری کائنات دے سردار آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دنیا دی حقیقت سمجھا دیتی. اے تواڈے سامنے اے دنیا دی حقیقت ہے, تسی یہ دی کوئی وقت نہیں سمجھ دے, دنیا بھی اے چیز ہے تے بندہ دنیا دنیا کردا پھردا ہے, اینو پتہ ہی نہیں میرا دشمن اصل دے اندر ہے ہی دنیا ہے, میری دشمن ہے ہی دنیا ہے. حضرات محترم تے بس نہیں, میں دسنا چاہنا پوری کائنات دے سردار امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے نازل ہون والا قرآن, اللہ پاک نے فرمایا اعلموا انما الحیات الدنیا لعب و لہو و زینہ. اللہ پاک فرماتے نے دنیا دے اندر بندہ پیدا ہویا ہے, دنیا دے اندر آیا بندہ پیدا ہو گیا ہے, دنیا دے اندر آیا ہے تے جوان ہوندا جا رہا ہے. پہلے دے کھیل دے دن نے, کودن دے دن نے, اے دے جناب مختلف قسم دے کدے ادھر کھیلنا کھیلدا ہے, کدے مذاق کردا ہے, بچہ چھوٹا جوئے نا کنج پجدا نظر آندا ہے. اللہ پاک دا قرآن کہہ رہا ہے اعلموا انما الحیات الدنیا لعب و لہو, کھیل کود دے اندر فضولیات دے اندر اے زندگی گزاردا پیا ہے. چھوٹا جا بچہ جوانی دے مرال چڑھدا جا رہا ہے, جدو جوانی دے مرال چڑھے ہیں اللہ فرماتے نے وزینہ, پھر اللہ پاک نے زینت دا تذکرہ کیتا ہے. جو اے دے جوانی چڑھیے اے دے رنگ روپ آیا ہے, اے دی باڈی بن گئی, اے دی صحت بن گئی, تھوڑی تندرستی آ گئی, ہونے زینت پیچھے لگ گیا ہے. کدے فلاں بیوٹی پارلر تے جا کے اپنا چہرہ تیار کرواندا ہے, کدے فلاں بیوٹی پارلر تے جا کے, کدے جناب کسے جم تے جا کے اپنا جسم تیار کردا ہے. آدھا میں بڑا پہلوان ہاں, میں بڑا صحت مند ہاں, میں بڑا طاقتور ہاں, میرے سامنے کو کھڑا نہیں ہو سکتا. اے دا زینت دے اندر, زیب و زینت دے اندر وقت گزردا جا رہا ہے. گزردیاں اللہ پاک فرماتے نے وَتَفَاخُرٌ, پھر وہ وقت بھی آ جاندا ہے زیب و زینت تو بعد اے فخر کرنا شروع کر دیندا ہے, تکبر کرنا شروع کر دیندا ہے. اللہ نے سورہ حدید اندر 20 نمبر آیت اندر اللہ پاک نے بات واضح کر دیتی ہے. مالک کائنات نے فرمایا جدو تکبر
تکبر کردا ہے فخر کردا ہے ایدی عمر 35-40 دے قریب ہو گئی جدو 35-40 دے قریب عمر ہوئی نا ایدی شادی ہو گئی بچے ہو گئے بچے ہون تو بعد ایدی داڑھی تے بھی چاندی آگئی سر تے بھی چاندی آگئی ہن سوچن لگ پیا میری جوانی دے دن بھی گئے میرے زینت دے دن بھی گئے میرے کھیڈن کودن دے دن بھی گئے ہن سوچدا ہے کہ میں اپنے بچیاں واسطے کچھ مال کٹھا کر لواں دنیا کٹھی کر لواں اللہ نے کمال دی ایت بیان فرمائی ہے مالک کائنات فرماتے نے اعلموا انما الحیات الدنیا لعب و لہو و زینت و تفاخر بینکم و تکاثر فی الاموال والاولاد اللہ پاک دا قرآن کہہ رہا ہے پھر اپنی اولاد واسطے مال کٹھا کر دے اپنی اولاد واسطے دولت کٹھی کر دے جدو دے کھان دے دن آ جان ادھر ریسٹ کرن دے دن آ جان ہن سوچ دے کہ رب دی عبادت بھی کر لئیے ساری زندگی زیب و زینت اندر ہی گزار دیتی ساری زندگی فضولیات اندر ہی گزار دیتی ساری زندگی کھیل کود اندر ہی گزار دیتی ساری زندگی تکبر غرور اندر ہی گزار دیتی ساری زندگی حضرات محترم دوستا یارہ دیا مجلسہ ٹنڈ کردہ رہے ہیں محفلہ ٹنڈ کردہ رہے ہیں میرے ویا ہن کمان لگ پیا اولاد واتے جدو اولاد واتے کمایا ہے سکھ دے دن آئے نے ہن کہندہ عبادت کر لئیے عبادت دا ٹائم مل دے نہیں بڑھاپا آ گیا ہے اس طرح کر دیا دنیا کر دیا یہ دنیا تو ٹر جاندہ ہے قبر دی ٹیری تھلے جا کے پہ جاندہ ہے کی نہ لے کے گیا میرے ویرہ دنیا کرنے والا حضرات محترمے تے باز نہیں ایک سکندر اعظم بادشاہ گزرے ہے یونان دے علاقے دے اندر ادھی دنیا تے حکومت کرنے والا سکندر اعظم بادشاہ ادھی دنیا تے حکومت کیتی ہے ادھی دنیا تے حکومت کرن تو بعد اے جدو جناب اپنے گھر وال جان لگ گیا یونان دے علاقے وال بیمار ہو گیا ہے انہیں شرطہ رکھ دیتیاں میرے کو اگر جنہ مالے میں ادھی دنیا تے حکومت پیا کرنا جنہ میرے کل مالے اگر کو لینا چاہتا ہے لے لوے تے میں نو گھر تک پہنچا دے میری موت وقت قریب آ گیا ہے میں گھر جا کے مرنا چاہنا حضرات محترم ادھی دنیا تے حکمرانی کرنے والا جناب دولتاں دیا فر کروا رہا ہے مال دیا فر کروا رہا ہے لیکن میرے وراج دو وقت آ جائے پھر دولتاں کم نہیں جان دیا مال کم نہیں جان دا انہیں آقا میرے کو جنی چاندے دولت لے لو میں نو میرے کار تک پہنچا دیتا جائے میں اپنے کار اندر جا کے مرنا چاہنا لیکن موت رستے اندر آئی کار اندر پہنچ سکیا کار اندر پہنچ سکیا نہیں پہنچ سکیا ادھی دنیا تے حکمرانی کی تھی ادھی دنیا تے کہندہ میرے کو مال جنہ مرضی لے لو میری زندگی صرف اینی ودا دیو میں اپنے بچیاں دے کول جا کے مر جا فوت ہو جا لیکن موت رستے اندر آئی ہے تے مرن لگا کہندہ ہے اگر یہ شرط پوری نہیں ہوندی پھر ایک دوسری گال بھی منوا لیے دوسری گال تے پھر عمل کر لے آجے اگر ایدے تے عمل نہیں ہو سکتا دوسری عمل کری دوسری بات کری دو باتاں دے در دنیا سمجھا دیتی میرے ویرہ میں دسنا چاہنا یہ سکندر اعظم بادشاہ کہنے لگیا اگر میری موت دنیا نہیں بچا سکتی پھر دوسرے نمبر تے انج کرے آجے میں مر جاواں میں نو نیلا کے جدو کفن پہنان لگو تے میرے ہاتھ کفن جو بار کر دے آجے بڑے بڑے سکندر اعظم دنیا تو گئے نے بڑے بڑے وزیر اعظم دنیا تو گئے نے بڑے بڑے مشیر اعظم دنیا تو گئے نے ہاتھ خالی لے کے گئے نے لیکن کفن دے اندر لے کے گئے نے میرے ہاتھ بار کر دے آجے اے سکندر اعظم جڑا ادھی دنیا تے حکومت کردہ رہا ہے ادھی دنیا تے حکومت کرنے والا دنیا تو جا رہا ہے تے خالی ہاتھی جا رہا ہے تاکہ دنیا نو پتہ چل جائے ادھی دنیا تے حکومت کیتی تے دنیا تو جان لگا تے ہاتھ خالی نے یہ دنیا دی خاطر بندہ زندگی رول دیندہ ہے دنیا دی خاطر بندہ پتہ نہیں کی کچھ کرتا ہے
میرے ویرا دنیا نال پیار نہ کر دنیا نال محبت نہ کرے تے بس نہیں میرے محبوب کائنات دے پیارے یار حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ میں قربان جاواں امام کائنات نال زندگی بسر کرنے والے پوری کائنات دے سردار آمینہ دلال نال محبت کرنے والے صحابہ کرام آمینہ دلال دنیا نال پیار نہیں سن کر دے مال نال پیار نہیں سن کر دے پوری کائنات دے سردار نے فرمایا آمینہ دلال نے فرمایا آقا علیہ السلام فرماتے نے ایک بندہ ایسا بھی ہوئے گا حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ فرماتے نے 4 بندے اسی مجوس آمینہ دلال دے کل 4 بندے مجوس میرے سمیت حضرت ابو ذر غفاری فرماتے نے میں بھی انہاں دے درمیان مجوسی 3 جنے اور سی آقا فرماتے نے ایک بندہ ایسا بھی ہوئے گا دنیا دے نال پیار نہیں کردا دنیا نال محبت نہیں کردا اگر وہ جنگل اندر بھی رہ رہا ہوئے گا اللہ او دیاں حفاظتاں بھی کرے گا اللہ انہوں بھی عزتاں نال نوازے گا اگر اوتھے کوئی بندہ نہیں ہوئے گا تے جنازہ پڑھن واسطے بندے دے جان گے حضرت محترم حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ آخری وقت آ گیا موت قریب ہے صرف قریب ایک بیوی موجود ہے اور کوئی موجود ہی کوئی نہیں سجے کبے کوئی نہیں بیٹھا حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ دا جد آخری وقت آیا ہے حضرات مدینہ چھڑے ہیں دنیا دنال پیار نہیں کیتا جنگل اندر جا کے زندگی گزارنی شروع کر دیتی پہاڑاں دے درمیان جا کے زندگی گزارنی شروع کر دیتی حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ تے جدو آخری وقت آیا ہے بیوی کول بیٹھی تے رون لگ پئی حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ سوال کر دینے اے میری کار والی ہے اے میری اہلیہ محترمہ کیوں رو رہی ہیں حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ بیوی کہنے لگی اے میرے سر تے تاج اسیتے کلے آئے اگر تانوں موت آ گئی توڑے کفن دا انتظام کون کرے گا توڑے غسل دا انتظام کون کرے گا توڑے جنازے دا انتظام کون کرے گا حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ جواب دین دینے اے کرما والیے کی سوچی جا رہی ہیں میں آمینہ دلال پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے زبان نبوت سنے آئے میرے آقا نے فرمایا ایک بندہ جنگل دے اندر بھی زندگی گزارے گا بیاں پان دے اندر بھی زندگی گزارے گا اللہ زلجلال ہو دیاں بھی فاستہ فرمائے گا میں نو آمینہ دلال دی بات یقین ہے اسی 4 جنے آمینہ دلال دے کول تشریف فرما سا وہ 3 میرے نال دے یار ٹر گئے میں کلا رہ گیا میں نو آمینہ دلال دی بات یقین ہے اگر کوئی بندہ نہیں ہے تھے اللہ حفاظتہ کرنے والا ہے اللہ زلجلال تھے حفاظتہ کرنے والا ہے اے او لوگ نے جنہ نے دنیا نال پیار نہیں کیتا مال نال پیار نہیں کیتا حب پیار نہ مال نالے نہ دولت نالے پیار صرف آمینہ دلال دے نالے تے اس مال کے کائنات دے نالے اے او لوگ نے جنہ دی حفاظت اللہ پاک نے جنگلان دے اندر بھی کی تھی حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ ایک گلہ کر دے پہنے تے ایسے دورانی روح پرواز کر گئی جدو روح پرواز کر گئی نا حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ دی آلیہ محترمہ نے اس طرح کپڑا ہاتھ اندر پکڑے آئے تے پہاڑ دی چوٹی تے چڑھ جان دی آنے چڑھ کے اس طرح کپڑا لہرایا ہے جدو کپڑا لہرایا تے صحابہ اکرام دی جماعت گزر رہی ہے انہاں دے درمیان حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بھی موجود نے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کہتے ہیں یارو اے میرے یارو ایتے اپنا یار ایک ابو ذر بھی رہندہ او دا پتہ تے لے جائیے او دا پوچھی تے جائیے حال حوال کیے حضرت محترم 2 صحابی آئے چل دے چلان دے علیہ محترمہ کے تشریف فرمانے آکے پوچھ دینے اللہ والیے ایتے ابو ذر دا کار کتے ہے کہ نہیں او دسن لگی ابو ذر دا کار ہے رضی اللہ تعالیٰ عنہ انہاں دونوں صحابہ نے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نو دودھ
دیگر صحابہ نو بلایا ہے جدو بلایا ہے تے عالیہ محترمہ قریب کھڑی ہے کدے ہس پیندی ہے تے کدے رو پیندی ہے کدے ہسن لگ پیندی ہے تے کدے رون لگ پیندی ہے صحابہ اکرام نے وجہ پوچھی اے بی بی دس نا تو روندی کیوں ہے تے ہس دی کیوں ہے کہندی میں رونی اس وجہ تو ہاں کہ میں سوچ رہی سا کہ اسی ایتھے کلے ہاں کو پرسانے حال ہی کوئی نہیں کو پوچھن والے ہی کوئی نہیں اس جنگل دے اندر کون پہنائے گا کفن کون کروائے گا غسل میرے خامد نو لیکن مسکرانی اس وجہ تو کہ حضرت بزرگ غفاری نے آکے آئے آمینہ دلال دی زبان نبوت جو میں سنے آئے ایک بندہ جنگل اندر فوت ہوئے گا او دے کفن دفن دے تمام مدینے آکے لوگ کرنگے اور دے جنازے دے اندر فرشتے شامل ہونگے حضرات محترم قربان داما میں نو آج یقین ہو گیا ہے جیدہ یقین اللہ تے ہوئے جیدہ پیار اللہ نہ لوئے اوہ اللہ نو کدے ذلیل نہیں جے کردہ اللہ نو کدے رسوا نہیں جے کردہ او صحابہ اکرام دی جماعت آئیے او نا صحابہ اکرام نے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ نو غسل دیتا ہے غسل دین تو بعد کفن دیتا ہے کفن دین تو بعد جنازہ پڑے تے صحابہ دی جماعت نے پڑے تے سمان تو نورانی فرشتے بھی آگئے نے اے سن صحابہ اکرام جنہاں نے پیار اللہ نال کیتا ہے رسول نال کیتا ہے صلی اللہ علیہ وسلم دنیا نو ترجیح دیتی نہیں اللہ انج حفاظتہ کردا جڑا دنیا نو پیچھے چھڑدا ہے جڑا دنیا نال پیار نہیں نہ کردا دنیا دے پیچھے بھج دیے جڑا دنیا نال پیار کردا ہے دنیا اگے ہوندی ہے بندہ پیچھے ہوندا ہے لیکن دنیا ہاتھ پھیر بھی نہیں آندی دنیا ہاتھ پھیر بھی نہیں آندی اسی کدے سمجھے ہی نہیں ساڑی حقیقت ساڑی حقیقی دشمن کون ہے پہلے نمبر تے دنیا دشمن حضرات محترم میں دسنا چاہنا عرب دی ریاست دے اندر مثال دین لگے عرب دی ریاست دے اندر کچھ جید علماء اکرام گئے عرب دی ریاست دے اندر جدو تے پہنچے نا مسجد دے اندر عصر دی نماز دا ٹائم عصر دی نماز پڑھی تے ایک شہزادہ آیا ہے شہزادہ آیا تے آگے گھن لگیا تسی اللہ والے لگ دیو نیک لوگ لگ دیو بڑے چنگے لگ دیو میں اپنا کار تعمیر کیتا ہے محل تعمیر کیتا ہے تے محل تعمیر کرن تے کنے سال لگے نے 18 سال کنے سال لگے 18 سال 18 سال محل تعمیر کرن تے لگ گئے نے اج مغرب دے ٹائم او دا افتتاح ہے تے میرا دل کردا ہے تسی اللہ والے لگ دیو تے آؤ آ کے میرے مقام دا افتتاح کرو مغرب دا ٹائم ہوئے گا تے میرا ڈرائیور آ کے تانوں لے جائے گا حضرات محترم مغرب دا ٹائم ہو گیا کوئی نہیں آ رہا عشاء دا ٹائم ہو گیا کوئی نہیں آ رہا کافی دیر گزر گئی علماء اکرام تشریف فرما سن تھوڑی دیر تو بعد بندہ آیا ہے آگ کے اندر داخل ہویا دب پوچھا یار تسی کمیں بیٹھے ہو کہنے لگے یار ایک شہزادہ آیا سی انہیں گل کی تھی کہ میں ایک اپنا محل تعمیر کیتا ہے تعمیر کر دیا 18 سال گزر گئے نے آج مغرب دے ٹائم ہو دا افتتاح ہے ہو دا افتتاح تسی آگے کرنا ہے کہنے لگیا میں یوں دا ڈرائیور ہاں تانوں لین واسطے آیا ہاں ہو دے مکان دا افتتاح مغرب تو باسی لیکن میں لیٹ تا ہو گیا وہاں لیٹ تا ہو گیا وہاں کلو نفس ذائقۃ الموت میرے ویرا پینٹ چک دیا باسیا سجیوں کا بیان والا مثالہ دین دا مقصد ہے اسی دنیا دنیا کر دے پھرنے محل تعمیر کر دینے اے پتہ نہیں اس محل اندر ایک قدم رکھنا بھی جائز ہونا ہے کہ نہیں ہونا اس محل اندر جانا بھی نصیب ہونا ہے کہ نہیں ہونا اے شہزادے نے 18 سال لگا دیتے محل تعمیر کر دیا لیکن امرے ربی آ گیا ہے اللہ دا آرڈر آ گیا ہے اللہ دا حکم آ گیا ہے اور شہزادے دا ڈرائیور آگے کہن لگیا اللہ والیوں لین تے تانوں آیا وہاں لیکن جڑے شہزادے دے محل دا افتتاح سے ہوتے اپنے کار دے قدم رکھن تو پہلے ہی اللہ کول چلا گیا ہے ہوتے پہلے اللہ کو چلا گیا ہے 18 سال محل تعمیر کیتا ہے اندر قدم رکھنا نصیب نہیں ہویا اسی دنیا کر دے پھرنے دنیا دشمن ہے دنیا بندے دی حقیقی دشمن ہے
کسی اہل دل نے بڑا پیارا ترجمہ کیتا ہے کیا دا اے دنیا نہیں بندی بندے دی اے بندہ اے جانی دنیا دا اے دنیا نہیں بندی بندے دی اے بندہ اے میں دنیا بندہ اے جانی دنیا دا ایتھے لوگ بنائی پھر دینے ایتھے اڈا اے فانی دنیا دا کل وارث دو وراثت دے آپس وچ لڑ دے ویکھے میں گل ہتھوں بکھی ایک دوجے نو توڑوں پھڑ دے ویکھے میں گل ہتھوں بکھی ایک دوجے نو توڑوں پھڑ دے ویکھے میں او آکھے ٹوئے ٹبے تیرے نے او آکھے پدر درتی میری ایک آکھے پدر درتی میری دوجا کے ٹوئے ٹبے تیرے نے حضرات محترم ایک دوجے نو کی جا رہے نے تے دھرتی اگو کی کہن دیئے او تسی آپس لڑ دے پہ جے آپس اندر گتھم گتھی ہو رہ جے دھرتی آندے نام اے دیاں نام او دیاں نام اے دیاں نام او دیاں تسی دوویں وچ اندھیرے جے حضرات محترم اے دنیا دی خاطر لڑدا پھردا ہے اے پتہ نہیں جڑی زمین دی خاطر لڑدا ہے اسے زمین دے تھلے ٹر جانا ہے اسے زمین دے نیچے بوس ہو جانا ہے